کرنا انہاں دی عادت سب تو زیادہ سی. ایڈی ظالم قوم سی. نوح علیہ السلام جدو حضرت لوط علیہ السلام جدو انہاں نو روک دے سن اس وقت مار دے سن, تکلیف دے سن, پریشان کر دے سن. جس وقت رب دے فرشتے آئے کوئی مہمان گھر دے اندر آنے سن, بیوی نے جا کے کافرانو دس دینا ہے. رب نے فرشتے جبریل علیہ السلام فرشتیاں لے کے جس وقت لوط علیہ السلام دے کول آئے نے کہنے لگے یا نبی اللہ غمگین نہ ہوو, پریشان نہ ہوو, اسا رب دے فرشتے آؤ تہاڈی قوم نو عبرت دا نشان بنان واسطے آئے آؤ. اللہ اکبر کبیرہ. یہ لفظ بولنا ہے اللہ اکبر, سبحان اللہ نہیں بولے عذاب. اللہ جدو یہ خبر دیتی بیوی نے فٹ جا کے کافرانو دس دیتا. قوم لوط نو دستا جی اے فرشتے آئے نے انج انج کر دے. وہ انج انج دی گلاں کر رہے ہیں. انی بدبخت سی عورت. ان حضرت سیدنا لوط علیہ السلام رب نے فرشتہ نے ذریعہ حکم فرما دیتا اے میرے پیغمبر جڑے ایمان لے آئے نے انہاں نو رات تو پہلے پہلے اپنی بستی وچوں باہر کڈ دیو. داڑی 5 بستیاں سن جن دے اندر قوم لوط بستی سی. فرشتہ نے انہاں 5 بستیاں نو انج چاک کے پٹھا سٹیا ہے. خالی عذاب نہیں آیا, نال رب نے موسلا دھار بارش برسائی. پتھر آئے, ہر پتھر اتنے اس قوم دے ہر بندے دا نام لکھے ہویا سی. اللہ نے فرما دیتا اے میرے پیغمبر اپنے ایمان والے بندیاں نو فرما دے وہ واپس مڑ کے کوئی نہ ویکھے. جڑا واپس ویکھے گا اندے اتنے بھی رب دا عذاب آئے گا. جس وقت آپ اپنی قوم نو لے کے جا رہے ہیں بیوی جڑی ہے واہ لاؤ رک جاندی ہے, پیچھے ویکھدی ہے ہائے میری قوم برباد ہو گئی. کافراں دی ہمدردی کیتی ہے. اللہ دے بندیا کافر تڑپدا وی پیا ہوے مردا پیا ہوے جڑا ترس کھاوے گا وہ بھی عذاب دے اندر جاوے گا. جڑا نوح علیہ السلام وانگو لوط علیہ السلام وانگو پیچھے مڑ کے نہ ویکھے وہی ایمان لے جاوے گا. وہی ایمان بیوی نے مڑ کے ویکھ لیا. وائلہ نے آندھی ہائے میری قوم, ہائے میری کافراں دی ہمدردی کیتی. پتھر آ کے اندر بھی سر تے لگیا. عبرت دا نشان رب نے انج بنایا ہے. کئی مورخ بیان کرتے ہیں کہ آج بھی موصل تے شام دے علاقے دے اندر وہ پہاڑ اتے پتھر دی شکل دے اندر حضرت لوط علیہ السلام دی بیوی کھڑی ہے. آج بھی کھڑی ہے. رب نے تاکہ دنیا جاوے ویکھے نبیاں دی مخالفت کرنا لے, نبیاں دی دین دی مخالفت کرنا لے لوگ کیویں عبرت دا نشان بن جاندے نے. جدو قوم برباد ہوئی کئی بیان کیتا پتھر دے بن گئے. رب نے مزید انہاں تے پتھراں دا میل برسایا, ان عبرت دا نشان بنایا. تا میرے رب دا قرآن تے بولیا ذوق نال بول سبحان اللہ. اللہ فرمانا فَأَنْجَيْنَاهُ وَأَهْلَهُ إِلَّا امْرَأَتَهُ كَانَتْ مِنَ الْغَابِرِينَ. سچا مالک فرماتا ہے اسا نے حضرت لوط علیہ السلام تے اس دے گھر والیاں نو نجات دیتی. وَأَهْلَهُ إِلَّا امْرَأَتَهُ مگر جڑی انہاں دی بیوی سی کانت من الغابرین وہ پیچھے رہن والے لوکاں دے اندر شامل ہو گئی. کیڑے لوگ کافر جڑے رب دے عذاب دے اندر مبتلا ہوئے نے انہاں لوکاں دے اندر شامل ہو گئی. مسلماناں کافر نال ہمدردی
مردے پہ ہومن پانی کھلے مردے پہ ہومن پانی دا گھٹ نہ دے کیوں رب نہ تو اینی نفرت کرتا ہے کتابوں والے لکھتے نے جدو کافر رب دا عذاب ویکھن گے نا اس گل نو غور نال سماعت کرنا ہے رب دا عذاب ویکھن گے اس وقت حسرت کرن گے کی حسرت کرن گے کاش اسی بھی ایمان لے آندے قرآن بھی بیان کرتا ہے ربما یود الذین کفروا لو کانوا مسلمین بہت آرزواں کرن گے کافر کاش اسی ایمان لے آندے کاش مسلمان بن جاندے رب دے عذاب تو بچ جاندے او مسلمان اج تیری نظر کافراں تے کافراں دی چیزاں تے کافراں دی ترقی تے کافراں دی تعلیم تے تیری نظر اس پاسے ہے کافر بھی مرن گے سڑن گے روون گے پٹن گے کاش ایمان لے آندے مسلمان بن جاندے رب دے عذاب تو بچ جاندے اس وقت صرف مسلمان ہی بچ سکتا ہے کوئی کافر نہیں بچ سکتا کون بچ سکتا ہے مسلمان تیرا مقدر دے کنا اونچا ہے رب نے تینوں او دولت ایمان دیتی ہے جتھے کافر بھی جا کے حسرت کرن گے اسا رب دے عذاب تو بچ جاندے اسا رب دے عذاب تو بچ جاندے ہاں جی حدیث پاک وچ آندا ہے جس وقت کسے بندے دا کفر تے خاتمہ ہوندا ہے نا کفر تے خاتمہ ہوندا ہے تو سب تو بڑی چیز جڑی کفر تے خاتمہ کران والی ہے وہ ایک وہ چیز ہے کہ کافراں نال ہمدردی کرنا انہاں نال کافراں نال ہمدردی کرنا کہ شودے نال انج ہو گیا شودے کن پہ قدن ہے شودے انج ہو گیا شودے انج ہو گیا میں کہا کافر تیرے اتے کدے بھی ترس نہیں کرتا کیوں تو مسلمان ہے تینوں بھی کافر اتے ترس کرن دی ضرورت نہیں ترس ہوندے اتے کر جن دے اندر ایمان دی رتی ہے جن دے اندر ایمان دی دولت پئی ہے اوندے تے ترس کھا تاکہ تیرا ترس کھانا بھی تینوں فائدہ دے دے ان جس وقت قیامت دا دن ہوئے گا کافران رب دا عذاب ہوئے گا ایک صندوق آگ دا پیش کیتا جانا ہے اس دے اندر کافر نو بند کیتا جانا ہے تالا بھی آگ دا لایا جانا ہے پھر ہون صندوق لیاندہ جانا ہے آگ دا پہلا صندوق چاہ کے انہیں اندر رکھیا جانا ہے انہوں بھی آگ دا تارا لایا جانا ہے تیسرا صندوق بھی اس طرح لیاندہ جائے گا انہوں بھی آگ دا بنا کے تارا لایا جانا ہے پھر اب حکم فرماوے گا موت نو لے آو موت نو لے آو اس موت نو مہینے دی شکل دے اندر ذبح کیتا جانا ہے اللہ فرماوے گا ہمیشہ کافر دوزخ دے اندر رمل جنتی ہمیشہ جنت دے اندر رمل جنتی ہمیشہ جنت دے اندر تو کافر ہمیشہ دوزخ دے اندر یہ تو مرن تو بعد پتا چلے گا ہاں جی ایمان کڈی اونچی چیز ہوندی ایمان کڈی اونچی چیز ہوندی کڈی بڑی نعمت ہے اگر کسی نو مل جاوے تاہتے شہر بولے ذوق نال بول سبحان اللہ شہران دا رون دی آنکھ دے ہنجو وانگو آخر تو چھپ جانا تینو مان کی تاج فقیرہ سب کچھ ہی لٹ جانا تینو کہ دمان تیرا ہر شے لٹ جانا ہے پنجیت جانا ہے ایتھے تباہ و برباد ہو جانا ہے یہی تیرے کل موقع ہے تیرے کل موقع منحصر ہے اس موقع نو ضائع نہ کر قیمتی زندگی نو ان ضائع نہ کر کہ کھیل تماشے دے اندر لگا رہے ہاں جی حیرانگی ہوندی ہے نا مینوں انہاں بدبخت قوم تے بدبختوں اپنی قیمتی زندگی دا ساہ جڑا میسر نہیں ہوندا پھر دوبارہ تسی کھیل کود تے برے کماں دے اندر فلماں ڈرامہ دے اندر اس نو برباد کر دے ہو جدو آخری قطرہ تیرے ہنجو
ਹੰਝੂ ਦਾ ਅੱਖ ਵਿੱਚੋਂ ਨਿਕਲੇਗਾ ਉਸ ਵਕਤ ਤੈਨੂੰ ਪਤਾ ਚੱਲੇਗਾ ਈਮਾਨ ਕਿੰਨੀ ਕੀਮਤੀ ਚੀਜ਼ ਹੁੰਦੀ ਹੈ।